ہاں دن بنایا رات بنائی اللہ نے، یار صحیح بات ہے، تو مزاج بن چکے نے چپ کر کے سنن دے، تے میری عادت چپ کر سنان دی ہے نہیں ہے، ستے مجموعے نوں چپ کر کے سنن والے نوں میں سنان دا عادی نہیں ہاں، معذرت نال ذرا گونج پے محبت نال۔ ہاں دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے، سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے اس دے، وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے، وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے اس دے، رحمت دی برسات وسائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، مچھلی لے گئی بچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، جناب مچھلی دے پیٹ دے اندر نو یونس بچان والا کون؟ نہیں نہیں، ذرا ایک ہتھ لہرا کے بڑی محبت نال رب دی ذات تہاڈی محبتاں نو ویکھ رہی، ذرا پیار دے نال گونج پہ جائنا، مشکل کشا کون؟ حاجت روا کون؟ بگڑیاں بنان والا کون؟ عزت اور ذلت دا مالک کون؟ بیٹے اور بیٹیاں دین والا کون؟ اولیاء اللہ نو مقام دین والا کون؟ او میرا قادر کریم اللہ ہے، مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، کیتا یاد اللہ نو اپنے، یونس ست ہنیرے اندر، کیتا یاد اللہ نو اپنے، یونس ست ہنیرے اندر، کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی۔ یا اللہ اے جڑے بابا جی نو بزرگاں نو تو جذبہ دیتا ہے اللہ اس ٹائم نوجوانوں نو بھی دے چھڑ، صحیح گل میں بابیا بزرگو تہاڈی سے محبت نو سلام کرنا، ایس عمر تے اس بڑھاپے چ ہے جذبہ تے اللہ کرے ہن نوجواناں چ بیدار ہو جائے، تے جناب پیارا صاحب پیاری شے ہوئے تے پھر انج لکی چنگی نہیں لگدی، ایتھے آؤ ذرا اگلا شعر سنے جی تسی مزہ آ جائے گا۔ ہاں دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، توجہ دینا توجہ دینا خدارا توجہ دینا، گل نمرود دے دل وچ آئی چنگی چوکھی اگ لگوائی، گل نمرود دے دل وچ آئی چنگی چوکھی اگ لگوائی، ابراہیم نو ڈولی پا کے ڈولی اگ دے وچ سٹوائی، ابراہیم نو ڈولی پا کے ڈولی اگ دے وچ سٹوائی، اگ کیویں گلزار بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ایک موسیٰ نو مارن خاطر کتنے بچے قتل کراوے، ایک موسیٰ نو مارن خاطر کتنے بچے قتل کراوے، گھر فرعون دے آسیہ بی بی موسیٰ نو پئی گود کھڑاوے۔ میں پھر منتظر ہاں ذرا تہاڈی سبحان اللہ دا، بھائی مصطفیٰ شعر سنی تو بڑے پیار دے نال سنی، چلو مختصر جی گل کر لیکن شعر سننا، ایک موسیٰ نو مارن خاطر
اپنے بچے قتل کراوے گھر فرعون دے آسیہ بی بی موسیٰ نو پہ گود کھڑاوے موسیٰ دی انج شان ودائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے یوسف بائیاں خوہ وچ سٹیا تھلے پر جبریل وچھایا یوسف بائیاں خوہ وچ سٹیا تھلے پر جبریل وچھایا تالے کھول زلیخا والے رب نے اپنا آپ وکھایا او تالے کھول زلیخا والے رب نے اپنا آپ وکھایا یوسف نو پھر دتی شاہی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے ساری کائنات بنائی اے عاشقاں دا مجمع میں کہہ رہا ہوں تے جے تساں ہن چیک کرنا تے شعر دا دوسرا مصرع سنن تو بعد چیک کر لے جے کہ واقعی عاشق بیٹھے نے عشق نبی دا ٹھاٹھا مارے ہر کوئی اس تو واری جاوے عشق نبی دا ٹھاٹھا مارے ہر کوئی اس تو واری جاوے رب درود پڑھے خود جس تے نالے پڑھن فرشتے سارے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما عشق نبی دا ٹھاٹھا مارے ہر کوئی اس تو واری جاوے رب درود پڑھے خود جس تے نالے پڑھن فرشتے سارے ایسی ہے ایک ذات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی تے ہون اگلا شعر سن کے نا تسی بھی ذرا چیک کر لے جے کہ دیوانے سارے رنگ دے بیٹھے نے صحیح گل ہے دوسرا مصرع چیک کر کے زاہد صحیح گل ہے آپ تو جانا وارن والے دین اسلام دے رکھوالے آپ تو جانا وارن والے دین اسلام دے رکھوالے پاک نبی دے پاک صحابہ پڑھ لے وچ قرآن حوالے او پاک نبی دے پاک صحابہ پڑھ لے وچ قرآن حوالے سونے لئی جماعت بنائی اللہ نے ساری کائنات بنائی یار